صبر کرنا، یعنی جڑا مومن بندہ وے اللہ اور او دے رسول دی نافرمانی نہیں کرتا، اللہ او دے رسول دے احکامات دی خلاف ورزی نہیں کرتا، اللہ پاک فراوانیاں عطا فرمائے تے اللہ دی نافرمانیاں نہیں کرنیاں، دنیا دے اندر رہندیاں ہویاں عیاشیاں اور فحاشی دے اندر زندگی نہیں گزارنی، تکبر نہیں کرنا، غرور نہیں کرنا، کسے تے ظلم و زیادتی تشدد نہیں کرنا، صابر عن معصیت اللہ، اپنے آپ نو روک کے رکھنا وے اللہ پاک دی نافرمانی کرن تو، صابر علی امتحان اللہ، اللہ پاک دی طرف کوئی آزمائش آئے، اللہ پاک دی طرف کوئی امتحان آئے، صبر کرنا وے کی مطلب اللہ پاک مال و دولت دے کے واپس لے لوے، اولاد دے کے واپس لے لوے، کاروبار دے کے واپس لے لوے، گھر دے اندر بیماری آ جائے، کوئی مصیبت آ جائے، پریشانی آ جائے، واہ ویلا نہیں کرنا، اپنے آپ نو بے صبری تو روک کے رکھنا میں، صبر دا لغوی معنی اے وے اپنے آپ نو سہارنا، ڈٹے رہنا، روک کے رکھنا۔ حضرات یہ تین قسماں تاڑے سامنے بیان کیتیاں نے، اللہ پاک دی صبر علی طاعت اللہ، اللہ دی فرما برداری کرنی، صبر عن معصیت اللہ، اللہ دی نافرمانی تو اپنے آپ نو روک کے رکھنا میں، صبر علی امتحان اللہ، کوئی آزمائش آ جائے، مصیبت آ جائے، تنگی آ جائے، دکھ آ جائے، اللہ پاک دا گلہ شکوہ نہیں کرنا، صبر تو کم لینا میں۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے، یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ اللہ پاک فرماندے نے، اے ایمان والیو، اے ایمان والیو، صبر کرنا میں او لوگ جڑے ایمان لے کے آئے نے، صبر کرنا میں، صبر دی تلقین کرنی ہے اور کمر بستہ رہنا میں، واتقوا اللہ، اللہ پاک دے کولوں ڈرنا میں، لعلکم تفلحون، تاکہ تسی فلاح پا جاؤ۔ آئی عرض کر رہا ہاں، اللہ پاک نے صبر دے بارے تلقین کی دیئے، صبر کرنا میں، جیڑی کہ میں تاڑے سامنے پڑھئیے، والعصر ان الانسان لفی خسر،
إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ پاک فرماندے نے قسم میں مینوں اثر دی، بے شک انسان خسارے دے اندر ہے، مگر او لوگ جڑے ایمان لے کے آئے انہاں نے عمل چنگے کیتے نے، حق دی تلقین کیتی ہے، صبر کیتا وے، صبر دی تلقین کیتی ہے، تے صبر بنا دکھ ٹل دے نہیں، تے صبر دکھاں دا دار، صبر بنا ان وچ مصیبت تے کوئی نہیں بندہ وار۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آقا فرماندے نے جڑا مسلمان ہے مومن ہے ایدا عجیب ہی معاملہ وے، اللہ پاک مسلمان نو فراوانیاں عطا فرمائے، اللہ پاک آسانیاں پیدا فرمائے، اللہ پاک نعمتاں عطا فرمائے۔ جڑا مسلمان ہے جڑا مومن ہے اللہ پاک دا شکر ادا کردا وے، اگر کوئی نعمت اللہ پاک دے کے واپس لے لوے، تنگی آ جائے، مصیبت آ جائے، پریشانی آ جائے، جڑا مومن بندہ وے جڑا مسلمان ہے وہ اللہ پاک دا پہلے شکر کردا وے، جدوں تنگی آ جاندی ہے اے بندہ صبر کردا وے۔ جتنے بھی نبی آئے نے سارے صبر کرن والے، میں تاڈے سامنے ایک ایسے نبی دا تذکرہ کرنا چاہنا ہوں جڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا پوتا وے، تے حضرت اسحاق دا بیٹا وے، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے چوں بیویاں دے اندروں 12 بیٹے عطا فرمائے نے، تے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بڑے ذہین نے، بڑے خوبصورت نے، تے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نو اپنے بیٹے یوسف دے نال بڑی محبت بڑا پیار ہے، تے جڑے دوسرے بھرا نے یوسف علیہ الصلوۃ والسلام تو سڑتے نے، حسد کرتے نے، جیلس ہوندے نے۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو جدو خواب آئیے تے بھراواں نو خواب دا پتہ چلے آوے، انہاں دے حسد دے اندر اضافہ ہو جاندا وے، اے تدبیراں کردے نے، اے پروپوگنڈے کردے نے، انہاں نے پروپوگنڈا کیتا وے آپس دے اندر، اسی اپنے برا یوسف نو باہر لے کے جاواں گے، جا کے خوہ دے اندر پھینک دواں گے، اس دا نام و نشان ہی ختم ہو جائے گا۔ آئیے عرض کر رہا ہاں، اے جڑے سارے بیٹے حضرت یعقوب دے کٹھے ہو کے اپنے باپ یعقوب دے کول آندے نے، کہتے ہیں ابا جی اسی باہر سیر و تفریح واسطے جا رہے ہیں، اسی چاہنے ہاں جڑا ساڈا بھرا یوسف ہے اسی اینوں بھی نال لے جائیے، اے کتے کلا کر ساڈے تو بغیر رہے گا۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام انکار کردے نے، منع کردے نے، انکار کردے نے، لیکن اے جڑے پتر نے اصرار کردے پے نے، کہہ رہے نے ابا جی کچھ نہیں ہوندا، اس نو ساڈے نال بھیج دو، ساڈا بھرا وے، اسی اس دے ہمدرد ہاں، اسی اس دا خیال رکھاں گے، اسی اس نال محبت کران گے، اسی پیار کران گے۔ آخرکار حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام من جاندے نے تے برا حضرت یوسف نو لے کے باہر چلے جاندے نے، جنگل بیابان حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو مار دینے، کٹ دینے، ظلم کر دینے، حضرت یوسف نو کنویں دے اندر پھینک دیندے نے، ساری دیاری
کھیلتے رہندے نے کھودتے نے کھیلتے نے تے نالے پروپگنڈا کردے نے کہندے نے پتہ ہن اسی کی کرنے ہاں حضرت یوسف نو کنویں دے اندر پھینکن تو پہلے قمیض اتار لیندے نے کہندے نے ہن کوئی جانور لبو اس دا جڑا خون ہے اے قمیض نو لا کے چلے جاواں گے جا کے باپ نو وکھاواں گے باپ نو ساڈے تے یقین ہو جائے گا رات پئیے واپس آ رہے نے حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹیاں دا انتظار کردے پے نے اے جڑے حضرت یوسف دے بران نے پچھو چپ کر کے آ رہے نے جدو کرام دی بستی دے کول پہنچتے نے رونا شروع کر دیندے نے واہ ویلا کرنا شروع کر دیندے نے حضرت یعقوب علیہ السلام پریشان ہو جاندے نے او کہندے تسی تے نظر آ رہا جے لیکن مینوں میرا نور نظر نہیں آ رہا مینوں میرا یوسف نظر نہیں آ رہا اے جڑے پتر نے اپنے باپ نو دھوکھا دے رہے نے کہندے نے ابا جان تانوں اسی کی دسیے اسی اپنے سامان دے کول اپنے برا یوسف نو بٹھایا سی کیونکہ وہ ساڈے تو چھوٹا سی اسی کھیلدے کھیلدے دور دراز چلے جانے ہاں تے پچھو ایک بھیڑیا آیا وے آ کے ساڈے برا یوسف نو کھا گیا وے جے ساڈے تے تانوں یقین نہیں دا تے اے لو اپنے بیٹے یوسف دی قمیض دیکھ لو اللہ پاک نے نقشہ کچیا وے قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين ایک ہی کہہ رہے نے ابا جان ساڈے پرانوں بھیڑیا گا گیا وے لیکن اسی سچے ہیں تو ساڈے تے یقین نہیں کرنا اللہ دے قرآن نے کیا وجاء علی قمیصی بدم کاذب جھوٹا خون لا کے قمیض لے کے آ جاندے نے جدو حضرت یعقوب نے قمیض پکڑیے اکھاں دے اگے اندھیرا چھا جاندا ہے پیراں دے تلیوں زمین نکل جاندی ہے بے ہوش ہو جاندے نے جدو ہوش آیا وے تے کہندے نے پترو ذرا مینوں قمیض تے دکھاؤ نا پترا نے اے سمجھیا لگدا وے ساڈے باپ نو ساڈی بات یقین ہو گیا وے اعتماد ہو گیا وے جلدی جلدی دے نال قمیض لیا کے اپنے باپ یعقوب نو پکڑا دیندے نے حضرت یعقوب علیہ السلام قمیض دیکھتے پینے قمیض لہو دے نال قمیض لہو لہانے خون دے نال لبڑی تبڑی ہے قمیض دیکھتے پینے تے کہہ رہے نے پترو اے کیسا بھیڑیا سی قمیض کسے پاسیوں بھی پھٹی کوئی نہیں تے میرے یوسف نو کھا گیا وے آئیے عرض کر رہے ہیں حضرت یعقوب نو پتہ چل جاندا وے اے میرے نال جھوٹ بول دے پینے میرے نال دھوکا کر دے پینے قصہ یوسف نو شاعری دے اندر پنجابی دے شاعر نے مولانا عبدالستار رحمت اللہ علیہ دی بقول انہاں دی زبانی حضرت یعقوب علیہ السلام فرماندے نے جس بگیاڑ یوسف کھادا تے لہو اس دا پیتا کڑتے دا کس کارن اس نے ادب زیادہ کیتا یوسف تے کھا گیا وے انہیں کڑتے دا کنا ادب کیتا وے
یوسف تے سارے نو کھا گیا وے لیکن انہیں کڑتے دی بے ادبی نہیں کی تھی او کڈا سیانا بیڑیا سی جس بگیاڑ یوسف نو کھادا تے لہو اس دا پیتا کس کارن کڑتے دا اس نے ادب زیادہ کیتا تے چک چک بدن یوسف دا جس نے توڑے بند تمامی کیویں کڑتے دا اس تو زیادہ ادب و شان گرامی تے تسی کو بگیاڑا کھاتا تے یوسف بدر منیران کیویں کڑتا رہ گیا سلامت تے کیوں نہ ہو گیا لیران تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے او بگیاڑ تے ساڈے نالو نکلیا بہت پیارا کڑتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا حضرت یعقوب علیہ السلام اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون حضرت یعقوب علیہ السلام اے کہندے نے اے تاڑے کولو تاڑے نفساں نے کم کروایا وے لیکن جو تسی مینوں دس دے بیج میں اللہ دے کولو ہی مدد منگاں گا میں اللہ دے کولو ہی سوال کراں گا حضرت یعقوب علیہ السلام نو پتہ چل گیا وے اے جڑے میرے پتر نے مینوں دھوکھا دے رہے نے میرے نال جھوٹ بول دے پے لیکن حضرت یعقوب نے صبر کیتا وے صبر دا دامن چھڈیا تے پھر بچیاں دے نال کوئی بچیاں تے کاروائی بھی نہیں کروائی گھر دی نگاہ دے نال بھی نہیں دے گیا صبر کیتا وے تے جے حضرت یعقوب علیہ السلام نے صبر کیتا وے کچھ عرصے بعد اللہ پاک نے صبر دا اے صلہ دتا وے یوسف علیہ السلام نو اللہ پاک واپس ملا دیندے نے عرضے کر رہا ساں پریشانی آئے مصیبت آئے صبر کرنا میں صبر دا اللہ پاک اجر عطا فرمان گے اللہ پاک نے اپنے قرآن دے اندر 3 مقامات صبر کرن دی تلقین فرمائی ہے والصابرین فی البأساء والضراء وحین البأس صبر کرو تنگی ویلے بدحالی ویلے مصیبت ویلے جنگ دے اندر صبر کرو جدو بندہ پریشانی جدو آندی ہے غربت آ جاندی ہے مالی لحاظ نال بندہ کمزور ہو جاندہ ہے حالات درست نہیں بندہ صبر کر داوے گھر دے اندر بیماری آ جائے مصیبت آ جائے پریشانی آ جائے حضرات بندہ صبر کرتا وے تے اللہ پاک پھر بندے واسطے آسانیاں پیدا فرما دیندے نے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وے اللہ پاک فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ
وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اللہ پاک فرما رہے نے میں تانوں ضرور آزماواں گا۔ اللہ پاک فرما رہے نے خوف دے نال، بھوک دے نال، مالاں دے اندر کمی کر کے، جاناں دے اندر کمی کر کے، پھلاں دے اندر کمی کر کے جڑے صبر کردے نے، اگے اللہ پاک فرما رہے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری دے دو انہاں لوگاں نوں جنہاں نوں میں پیارے دیتے واپس بلا لے، جنہ دے مالا دے اندر میں کمی کیتی، جانا دے اندر کمی کیتی، باغات دے اندر میں کمی کیتی، انہوں نے پھر بھی صبر کیتا وے۔ اللہ پاک فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوش خبری ہے ان لوگاں واسطے۔ اللہ پاک فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ، جدوں انہاں نوں کوئی مصیبت آندی ہے کہندے نے قالو انا للہ و انا الیہ راجعون، اسی بھی اللہ دے ہاں، اسی لوٹ کے بھی اللہ پاک دی طرف جانا میں۔ اگے اللہ پاک فرما رہے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، اے وہی لوگ نے جنہ تے اللہ پاک دے انعامات نے، نوازشات نے، اللہ پاک دی انہاں تے رحمت ہے۔ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ، اے لوگ نے ہدایت یافتہ۔ آئی عرض کر رہے ہیں کہ جڑے لوگ صبر کرتے نے اللہ پاک دیاں انہاں تے رحمتاں نازل ہوندیاں نے، جڑے صبر کرتے نے اللہ پاک انہاں تے راضی ہوندا وے، جڑے صبر کرتے نے اللہ پاک انہاں نوں اجر عطا فرماندا وے۔ جڑے لوگ صبر کرتے نے، صبر دی تلقین کرتے نے، اللہ پاک دے نزدیک ہو جاندے نے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں دا خاوند جنگ احد دے اندر شہید ہو جاندا وے، بیان کر دیا نے آقا علیہ الصلوۃ والسلام آئے نے تے میں اپنے آپ نو سنبھال لیا، میں کہنی آقا غربت دے اندر، مفلسی دی حالت دے اندر میرا خاوند مینوں داغ مفارقت دے گیا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صبر کر، اللہ دے کولو دعا کر، اللہ پاک اے دے تو بہتر تینوں جانشین عطا فرما دے۔ آئی عرض کر رہا ہوں حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے آقا نے فرمایا کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، کوئی اپنا چلا جائے، جڑا بندہ پڑھتا وے انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، جڑا بندہ مصیبت ویلے پریشانی ویلے اے دعا پڑھتا وے اللہ پاک اس بندے واسطے آسانیاں پیدا فرما دیندے نے۔ کوئی چیز گواچ جاندی ہے، کوئی چیز کھو جاندی ہے، جڑا بندہ اے دعا پڑھتا وے اللہ پاک نعم البدل عطا فرما دیندے نے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے ابو سلمہ دیاں اکھاں بند کیتیاں نے، جنازہ پڑھایا وے، اللہ دی سپرد کر دیتا وے۔
آئیے لوگو حضرت ام سلمہ بیان کر دیا نے میں نالے گھر دے اندر کم کرنی سا نالے میں دعا پڑھنی سا نالے میرے ذہن دے اندر اے خیال آندا سی جڑا میرا خامد او تے بڑا چنگا سی میرا بڑا خیال رکھدا سی او دے تو بہتر بھلا مینوں کوئی کیویں مل سکدا وے وقت گزرتا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے ہاتھ اپنی منگنی دا پیغام بھیج دتا وے حضرت ام سلمہ دے کول حضرت عمر گئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے بھیجیا وے منگنی دا پیغام دے کے حضرت ام سلمہ کہندیاں نے میرے بال بچے نے میں عمر دے اندر زیادہ ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جا کے دسو آقا فرماندے نے میں ساریاں اے جڑیاں زحمتاں نے میں برداشت کرن واسطے تیار ہاں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اے میں وظیفہ کرنی سا میں صبر کرنی سا اللہ پاک دا شکر ادا کرنی سا صبر کرن دی وجہ تو پہلے میرا نکاح امتی دے نال ہویا سی صبر دی وجہ تو اللہ پاک نے مینوں نبی دی بیوی بنا دیتا وے صبر دی وجہ تو اللہ پاک نے پہلے میرے بچیاں دا انتظام کرن والا ایک امتی سی اللہ پاک نے صبر دی وجہ تو میرے بچیاں دا انتظام ایسا کیتا وے مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی بنا دیتا وے عرض کر رہا ہاں جڑے لوگ صبر کرتے نے جڑی آیت میں تہاڈے سامنے پڑھا لگایا اللہ پاک نے اس آیت دے اندر 10 صفات بیان فرمائیاں نے اللہ پاک فرماندے نے ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات مومن مرد مومن عورتاں والقانتین والقانتات اللہ پاک دے کولوں ڈرن والے مرد ڈرن والیاں عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں والصابرین والصابرات صبر کرن والے مرد صبر کرن والی عورتاں جڑا میرے جمعہ دانوان موضوع ہے والصابرین والصابرات صبر کرن والے مرد صبر کرن والی عورتاں والخاشعین والخاشعات خوشی خضوع کرن والے مرد خوشی خضوع کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد صدقہ کرن والیاں عورتاں والصائمین والصائمات روزے رکھن والے مرد روزے رکھن والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اپنے شرمگاہاں دی حفاظت کرن والے مرد حفاظت کرن والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات کثرت دے نال اللہ پاک دا ذکر کرن والے مرد ذکر کرن والیاں عورتاں اللہ جنہ دے اندر اے صفات موجود نے انہاں واسطے کیے اللہ پاک فرماندے نے اللہ لهم مغفرة وأجرا عظیما اللہ پاک فرماندے نے انہاں واسطے میں مغفرت اور بڑا وڈا اجر تیار کیتا وے عرض کر رہا ہاں حضرت یعقوب نے صبر کیتا وے اللہ پاک نے آخر کار
بیٹے دے نال ملاقات کروا دیتی سی۔ حضرت ام سلمہ نے صبر کیتا وے۔ اور دوستو اللہ پاک نے نبی پاک نو اس دا خامند بنا دیتا وے۔ آئیے میں تاڑی ایک ایسے نبی دے نال ملاقات کرانا چاہنا یا اللہ پاک نے مال بھی عطا کیتا وے، نبوت بھی عطا فرمائیے۔ اللہ پاک نے دنیا دی ہر نعمت عطا فرمائیے۔ اللہ پاک دے کے بھی آزمان دینے، لے کے بھی آزمان دینے۔ آقا فرماندے نے سب تو زیادہ اللہ پاک نبیاں نو آزماندا وے۔ اس تو بعد اللہ پاک دے جتنا کوئی قریب ہوندا وے، جتنا کوئی محبوب ہوندا ہے، جتنا کوئی دین دے اندر پکا ہوندا وے، اللہ پاک اسے لحاظ دے نال اس نو آزماندے نے۔ اللہ پاک نے ساریاں فراوانیاں حضرت یوسف علیہ الصلوۃ حضرت ایوب علیہ السلام نو عطا فرمایا نے۔ وقت کو جیسا آ گیا بیمار ہو جاندے نے، فصلاں تباہ و برباد ہو جاندیاں نے۔ اللہ پاک نے 7 بیٹے عطا فرمائے نے، 7 بیٹیاں عطا فرمائیاں نے۔ وڈے بھرا دے گھر دعوت گئے نے، 7 بیٹیاں گیاں نے، 7 بیٹے گئے نے۔ چھت گر دیے، 7 بیٹیاں بھی فوت ہو جاندیاں نے تے 7 بیٹے بھی فوت ہو جاندے نے۔ حضرت ایوب علیہ السلام بیمار نے، فصلاں تباہ و برباد ہو جاندیاں نے، جڑے جانور نے وہ بھی ہلاک ہو جاندے نے۔ تے حضرت ایوب علیہ السلام بیمار نے تے جڑے پنڈ والے نے بیماری پھیلن دے خدشے دی وجہ تو پنڈ دے اندروں بھی نکال دیندے نے۔ تانوں پتہ ہوئے گا جدو کوئی مصیبت آ جائے جڑے اپنے نے وہ بھی بیگانے ہو جاندے نے، بیگانے تے اگے بیگانے ہوندے نے۔ بیماری بندے تے آ جائے تے جڑے یار نے وہ بھی منہ پھیر کے چلے جاندے نے، کیتے اے ساڈے کول کوئی سوال ہی نہ کر لوے۔ حضرت ایوب علیہ السلام بیمار نے، بیگانے تے اگے ہی بیگانے سن، اپنے بھی بیگانے ہو جاندے نے، بیویاں بھی چھڈ کے چلے جاندیاں نے۔ حضرت رحمت رضی اللہ تعالی عنہا اکو بیوی کول رہ جاندی ہے، مزدوری کر دیے، اپنے خامد دی خدمت کر دیے، اپنے خامد دا علاج معالجہ کروان دیے، اپنے خامندیاں خدمتاں کر دی پئی ہے۔ تے جیڑیاں اصلی تے نسلی عورتاں ہوندیاں نے اور غربت دے اندر بھی اپنے خامند دا مذاق نہیں اڑاندیاں، پریشان نہیں کردیاں، بلکہ اپنے خامد نو تسلیاں دیندیاں نے، ساتھ دیندیاں نے۔ ایک دن پتہ کی ہویا وے، جڑا شیطان ہے حضرت رحمت رضی اللہ تعالی عنہا دے کول آندا وے، آ کے پتہ کی کہندا وے، تو چاہنیے جڑا تیرے گھر والا وے اللہ پاک انہوں شفاواں عطا فرما دے، تے بیوی فرما بردار ہے، تابعہ دار ہے، اے تے جاندی ہے اللہ پاک میرے خامد نو شفاواں عطا کر دے، تے کرنا کی ہے؟ اے شیطان کہندا وے ایک جڑی مکھی ہے فلاں دربار تے چاڑ دے، اللہ پاک تیرے خامد نو شفاواں عطا کر دے گا۔ تے حضرت ایوب علیہ السلام نو دس دیے، کہندیے اس طرح کسی نے مشورہ دیتا وے، تے حضرت ایوب علیہ السلام فرماندے نے او شیطان سی جڑا تینوں مشورہ دے کے گیا وے، جدو میں تندرست ہویا میں تینوں کوڑے ماراں گا، تینوں میں کوڑے ماراں گا۔ جے کوئی آج دی ہوندی نالے کماواں، نالے کھواواں، نالے علاج کرواواں تے تسی مینوں ہی کہہ رہے جی میں کوڑے ماراں گا۔
مینوں کہ کوڑیاں دا سنا رہے جے، لیکن بیوی فرما بردار سی، کہندی ہے تسی تندرست ہو جاؤ، میں کوڑے کھان واسطے تیار ہاں۔ اے ہوندیاں جے عورتاں او جیڑیاں بندیاں دے نال وفاواں کردیاں نے، اپنے خامن دے نال وفا کردیاں نے۔ تے ایک دن حضرت ایوب علیہ السلام اپنی بیوی رحمت نو کہندے نے، رحمت سارے چھڈ کے چلے گئے نے، بیویاں بھی چھڈ کے چلے گیاں نے، ہن میرے تے آزمائش دا وقت، میرے پلے کوئی چیز نہیں۔ پہلے تے بغاد سن، مال سی، دولت سی، سارے سن، ہن نہ مال رہا وے نہ دولت رہی ہے، ساریاں بیویاں بھی چھڈ کے چلے گیاں نے۔ اللہ والیے تو بھی میرے نال پریشان ہونی ہے، انج کر تو بھی طلاق لے تے تو بھی چلے جا، جو رب میرے تے پائیے میں کلا ہی کٹ لواں گا۔ تے بابا جی نے پتہ کی کیا، چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، یوسف دی پوتی تے بڑ پوتی یعقوب دی، صابرام دی لڑی ابراہیم محبوب دی، صبرام دا ورثہ جنہ تائیں۔ میں پہلے کہ آوے جڑیاں اصلی تے نسلی عورتاں ہوندیاں نے، اپنے خامن دے نال وفا کردیاں نے۔ کیسی وفا کیتی ہے، جیڑیاں چھڈ کے چلے گیاں اونا دا کوئی نام ہی نہیں لیندا، کسے نو نام دا پتہ ہی کوئی نہیں۔ جن نے وفا کیتی ہے آج بھی نام لیا جا رہا وے، تے پہلے بھی نام لیندے لوگ آ رہے نے، تے قیامت تک اونا دا تذکرہ ہوندا ہی رہے گا۔ آئی عرض کر رہا وا، چوتھی جو بیوی آئی، اے جڑے واقعات نے اے ساڈے واسطے واقعات نے۔ اگر کوئی پریشانی آ جائے، مصیبت آ جائے، جڑیاں عورتاں نے انہاں نو اپنے خامن دے نال وفا کرنی چاہیے، انہاں نو تسلی دینی چاہیے، پریشان نہیں کرنا چاہیے۔ تے جن نے وفا کیتی ہے تے اس دے بارے کی ہے، چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، یوسف دی پوتی تے بڑ پوتی یعقوب دی، صابرام دی لڑی ابراہیم محبوب دی، صبرام دا ورثہ جنہ تائیں۔ آکیا پیغمبر تو بھی لے جا طلاق نی، چلی جا میں کہ تم بھی، چلی جا میں کہ تم بھی، چھوڑ جا ساتھ نی، آپ ہی بھگتوں جو کرے رب پاک نی۔ تے اے جڑی بیوی ہے سنیا جا مائی رحمت چانگران ماریاں، رب تے رسولہ تیرے تو صدقے میں واریاں، لے کے طلاقہ گئیاں چلیاں جو ساریاں، کھٹیا اونا کچھ نہیں۔ تے حضرت رحمت رضی اللہ تعالی عنہ دی محبت پیار دیکھو، پتہ کی کہندی ہے، میں تاڑے زخماں تائیں نامونک وڈانگی، رو نال درد ہووے زبان نال چٹان۔ ایویں رب نے مقام نہیں دیتا، ایویں اللہ پاک نے عزت نہیں دیتی کہ کہندی ہے، میں تاڑے زخماں
ਜ਼ਖਮਾਂ ਤਾਈਂ ਨਾ ਮੂੰਹ ਨੱਕ ਵਟਾਂਗੀ। ਰੋ ਨਾਲ ਦਰਦ ਹੋਵੇ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਚਟਾਂਗੀ। ਤਾਡੀ ਖਿਦਮਤ ਕਰਕੇ ਮੈਂ ਜੰਨਤ ਖਟਾਂਗੀ। ਮੌਕਾ ਲਿਆਂਦਾ ਅੱਲਾ ਸਾਈਂ। ਇਹ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਰੱਬ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਮੌਕੇ ਦਿੰਦਾ ਵੇ ਔਰਤਾਂ ਨੂੰ ਮੌਕੇ ਦਿੰਦਾ ਵੇ ਜਿਹੜੀਆਂ ਸਬਰ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਜਰ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਵੇ। ਆਈ ਅਰਜ਼ ਕਰਿਆ ਸਾਹਿਬ ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ अलैहिस्सलात वसलाम 18 साल तक बीमार रहे ने। एक रवायत के अंदर 13 साल, एक रवायत के अंदर 12 साल तक बीमार रहे ने। 12-18 साल के अंदर भी कदी अल्लाह ते गिला शिकवा नहीं कीता। अल्लाह ते कदी गिला शिकवा नहीं कीता। अल्लाह पाक ने सानू घर दिता वे जनाब, भैना भरा दिते ने, बाल बच्चे दिते ने, लेकिन फिर भी असी अल्लाह पाक ते गिले शिकवे करते नजर आने। जे कोई हफ्ता बीमार हो जाए, घर के अंदर बच्चे बीमार हो जान, बीवी बीमार हो जाए, कोई भरा बीमार हो जाए, असी कहने अल्लाह नू साडा ही घर नजर आंदा वे। अल्लाह पाक नू साडा ही घर नजर आंदा वे। ऐसियां ऐसियां बातां असी कर जाने जेड़ियां अल्लाह दी नाराज़गी दा सबब बनदियां ने। और लोगों 18 साल तक बीमार रहने लेकिन अल्लाह पाक ते गिला शिकवा नहीं कीता। एक दिन पता की होया, अल्लाह दे कोलों दुआ करदे ने, दुआ कीती है, अल्फाज एडे कमाल दे बोले ने। अल्लाह ने कुरान बना के अपने महबूब दे सीने ते नाज़िल फरमा दिता। कहते ने वा अय्यूब इज़ नादा रब्बहू अन्नी मस्सनी अज़्ज़ुर्रु व अन्त अरहमुर राहिमीन। कहते ने अल्लाह मैं बीमार हाँ, तू अरहमुर राहिमीन। अल्लाह मैं बीमार ए नहीं किया, अल्लाह मैनू इन्नी देर हो गई है बीमारी के अंदर, अल्लाह शफा दे दे, ए नहीं किया, बल्कि कि अल्लाह मैं बीमार हाँ, तू सब तो ज़्यादा रहम करन वाला में। इस तरह कह रहे ने जिस तरह कोई बंदा किसी नू गल याद करवांदा वे, कोई चीज़ मंगदा भी नहीं बल्कि याद करवांदा वे। अल्लाह पाक नू कहंदे ने अल्लाह मैं बीमार हाँ ते तू अरहमुर राहिमीन। अल्लाह पाक नू इतनी अदा पसंद आई, अल्लाह पाक फरमांदे ने अयूब जमीन ते एड़ी मार। कहंदे ते होणगे अल्लाह पाक 18 साल गुजर गए ने एड़ियां रगड़दिया होया ते हुण एड़ी दा खैर है जे। अल्लाह पाक फरमांदे होणगे ए अयूब पहले एड़ियां अपनी मर्जी दे नाल रगड़दा रहा वे, हुण मैं रब दी मर्जी दे नाल जमीन ते एड़ी मार। हजरत यूसुफ ने जमीन ते एड़ी मारी है, अल्लाह पाक ने पानी दा चश्मा जारी कर दिता वे। अल्लाह पाक फरमांदे ने ए अयूब पानी पी ले, अंदर लिया बीमारियां खत्म हो जानगियां। ऐसे पानी दे नाल गुसल कर ले, ज़ाहरी बीमारियां भी खत्म हो जानगियां। ते अल्लाह पाक ने टिड्डियां दी बारिश कर दी है ते वो संभालते पै ने। अल्लाह पाक फरमांदे ने ए अयूब मैं ते तेनू इन्हां तो बेनियाज कर दिता वे। हजरत अयूब कहंदे ने अल्लाह
تو تے مینوں واقعی بے نیاز کیتا وے، میں تے انہاں تو بے نیاز ہاں، پر میں تیری رحمت کٹھی کردا پیا واں، پر میں تیری رحمت کٹھی کرتا پیا آیا۔ او یارو انہاں نے صبر کیتا وے، اللہ پاک فرماندے نے فاستجبنا لہو فکشفنا ما بی من ضر وآتیناہ اہلہ ومثلہم معہم رحمتا من عندنا وذکری للعابدین۔ اللہ پاک فرماندے نے میں اپنے نبی ایوب نو دے کے واپس لیا، میں دتا تے انہاں پھر بھی میرا شکر ادا کیتا، میں واپس لیا انہاں میرا پھر بھی شکر ادا کیتا، صبر کیتا، مینوں صبر اینا پسند آیا وے میں سب کچھ انہوں واپس لٹا دیتا وے۔ جس طرح اللہ پاک نے پہلے فراوانیاں کیتیاں سی صبر کیتا وے، اللہ نے اس طرح فراوانیاں عطا فرما دیتیاں۔ میں کتاب دے اندر پڑھیا وے جیڑے 7 بیٹے تے 7 بیٹیاں فوت ہو گئے سن، اللہ پاک نے اپنی قدرت دے نال انہاں نوں بھی زندہ کر دیتا وے۔ اسی نشکری بڑے ساڑھے جے نشکری بہت زیادہ وے۔ اللہ پاک نے قرآن دے اندر 90 مرتبہ صبر کرن دا تذکرہ فرمایا وے، اور آج دے جمعہ دا نچوڑے وے اسی کوئی پریشانی آئے، مصیبت آئے، دکھ آوے، بیماری آئے، اپنا دنیا تو چلا جائے، لیکن صبر کرنا میں اللہ تے گلے شکوے نہیں کرنے۔ آئیے اللہ پاک نے نبی پاک نو 4 بیٹیاں عطا فرمائیاں، کنیاں بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے۔ اللہ دی قدرت 4 بیٹیاں جوان ہویاں نے، اپنے اپنے خامدہ دے گھراں دے اندر گیاں نے۔ اللہ دی قدرت جڑے 3 بیٹے نے اے بچپن دے اندر ہی اللہ اپنے کول بلا لیندا وے۔ سب تو وڈے بیٹے دا نام قاسم ہے، اس تو چھوٹے بیٹے دا نام عبداللہ وے، اس تو چھوٹے بیٹے دا نام ابراہیم ہے۔ قاسم تے عبداللہ اے مکی زندگی دے اندر ہی فوت ہو جاندے نے، مکی دور دے اندر ہی فوت ہو جاندے نے۔ اے جڑا بیٹا ابراہیم ہے نبی پاک نے رب دے کولوں دعا منگ منگ کے لے آوے، تے جڑے نبی او دوسریاں دے بالاں دے نال اینی محبت کرنے والے، اینا پیار کرنے والے، انہاں نوں اپنے بیٹے ابراہیم دے نال کنی محبت ہوئے گی، کنا پیار ہوئے گا۔ اے 18 مہینیاں دے نے تے مدینہ منورہ دے اندر اینا دی ولادت ہوئی ہے۔ مدینہ منورہ تو باہر ایک بستی ہے تے ابو سیف لوہار اس دی بیٹی اس دی بیوی سیف اے حضرت ابراہیم نو دودھ پلاندی ہے تے حضرت انس بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے ابراہیم نو ملن واسطے جایا کردے سن۔ ایک دن آقا گئے نے تے او لوہار سن، گھر دے اندروں دھواں آ رہا وے تے میں دوڑ کے اگے جانا آیا، جا کے میں ابو سیف نو کہنا آیا آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آ رہے نے تے جڑی بھٹی ہے اس نو بند کر دیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے ابراہیم نو اپنے بازواں تے اٹھاندے نے، اپنے بیٹے دا منہ متھا چومدے نے، محبت کردے نے
پیار کردے نے تے پھر واپس آ جاندے نے۔ دن گزرتے گئے نے، ایک دن آقا نو پیغام آیا وے جلدی دے نال آؤ، جڑا تہاڈا بیٹا ابراہیم ہے او دی طبیعت خراب ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام تے نال ساتھی بھی چلے جاندے نے تے بیٹے ابراہیم نو نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے بازواں تے اٹھا لیندے نے تے حضرت ابراہیم دی طبیعت خراب ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے سامنے بازواں دے اندر حضرت ابراہیم دی روح پرواز ہو جاندی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے تے حضرت عبد الرحمن بن عوف کہندے نے سونیا تہاڈیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے۔ آقا فرماندے نے او ساتھیو مینوں اپنے بیٹے ابراہیم دا دکھی بڑھاوے، مینوں غامی بڑھاوے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابراہیم مینوں تیرا بڑا دکھی، مینوں بڑا غامی، لیکن میں ایسے الفاظ نہیں بولاں گا جدے نال میرا رب ناراض ہو جائے، جدے نال میرا رب ناراض ہو جائے۔ اور لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کائنات دے اندروں سب تو زیادہ غم ملے نے تے میرے تے تاڑے آقا پیرو مرشد جناب محمد نو ملے نے صلی اللہ علیہ وسلم نو غم ملے نے۔ آقا فرماندے نے مینوں ابراہیم تیرا بڑا ہی دکھ ہے، لیکن میں ایسے الفاظ ادا نہیں کرنے جس نال رب ناراض ہو جائے۔ جس دن حضرت ابراہیم فوت ہوئے نے سورج گرہن لگ جاندا وے، جڑے دن دے اجالے نے رات دیاں تاریخیاں دے اندر تبدیل ہو جاندے نے تے لوگ کہندے نے اے جڑا سورج گرہن ہے اے سل گیا وے، نبی پاک دا بیٹا ابراہیم فوت ہویا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا وے۔ آقا فرماندے نے ان الشمس والقمر آیاتان من آیات اللہ۔ آقا فرماندے نے اے اللہ دیاں نشانیاں دے اندروں نشانی ہے۔ اے سورج گرہن دا کسی دی زندگی موت نال کوئی تعلق نہیں، کسی دی زندگی موت نال سورج گرہن دا کوئی تعلق نہیں۔ عرض کر رہا سا وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، اللہ پاک فرماندے نے صبر کرو، صبر دی تلقین کرو۔ اور لوگو آقا فرماندے نے جدو کسے بچے دی روح پرواز ہوندی ہے تے روح جڑے فرشتے آندے نے جان کڈن والے فرشتے آندے نے روح پرواز کرن والے، اللہ پاک اونا فرشتیاں نو پوچھ دے نے، حالانکہ اللہ پاک نو ہر چیز دا علم ہے۔ اللہ پاک فرشتیاں نو پوچھ دے نے او میرے او فرشتیو جدو تسی ایک ننے منے پھول دی جڑی روح پرواز کیتی سی، ایک بندے دے دل دا جدو تسی ٹکڑا کٹیا سی جڑا اس بچے دا باپ سی او دی کی کیفیت سی؟ فرشتے اللہ پاک دے کے عرض کرتے نے اللہ جڑا اس بچے دا باپ سی او کہندا سی الحمدللہ انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔
فرشتے کہندے نے اللہ او تیرا شکر ادا کر رہا سی، کہہ رہا سی اسی بھی اللہ دے ہاں، لوٹ کے بھی اسی اللہ دی طرف جانا میں۔ تے اللہ پاک فرماندے نے فرشتیو اس بندے دا جڑا محل ہے میری جنت چ بنا دو، تے جڑا محل ہے اس دا نام رکھ دو بیت الحمد۔ جڑا بندہ صبر کردا وے اپنے بچیاں دی وفات تے، آقا فرماندے نے جنت چ محل بن جاندا وے، اس محل تے نام بیت الحمد رکھ دتا جاندا ہے، لکھ دتا جاندا وے۔ اے تعریفاں والا گھر ہے۔ آئی عرض کر رہا ہاں آقا فرماندے نے جس دے 2 نابالغ بچے فوت ہو گئے، کل قیامت دا دن ہوئے گا، بچے اپنے والدین نال جنت چ لے کے جان گے۔ ایک بندہ نبی پاک دے کول آندا، خدمت دے اندر حاضر ہوندا، نال اپنے بچے نو بھی لے کے آندا۔ جس طرح اج کل کئی بندے مسجد چ آندے نے اپنے بچیاں نو بھی نال ہی لے آندے نے، تے بچے بھی ضد کرتے نے ابو جی اسی بھی تہاڈے نال مسجد دے اندر ہی جانا ہے، تے ضد نہ بھی کرن بچے ماں باپ دے پیچھے پیندے نے۔ اے جڑا بندہ وے اپنے پتر نو بھی نال ہی لے کے آ جاندا سی۔ کافی دن گزر گئے نے، ایک دن کلا ہی آیا وے، اور جس جگہ تے بندہ اپنے پتر نو بھی نال لے کے آندا ہووے، جدوں او پتر نال نظر نہ آوے دل چیریا جاندا وے۔ حضرات اے بندہ آیا وے، آقا فرماندے نے اج کلا ہی آیا وے، عرض کردا وے سونیا جڑے پتر نو جڑے میں اپنے بیٹے نو نال لے کے آنا سا، او بیٹا ہی دنیا تے نہیں رہا، او بیٹا ہی دنیا تے نہیں رہا۔ آقا فرماندے نے او پریشان نہ ہو، پریشان نہ ہو، جڑے بچے بچپن دے اندر ہی دنیا تو چلے جاندے نے، اور تو اس گل نو محسوس نہیں کردا کنی خوش قسمتی ہے تیرے واسطے جدو کل قیامت دا دن ہوئے گا تو جنت چے جائے گا۔ جنت دے دروازے جس دروازے تا نہیں جائے گا اس دروازے تے اپنے بیٹے نو پائے گا، اس دروازے تے اپنے بیٹے نو پائے گا۔ اے پورے جمعے دا نچوڑے وے، کوئی اہل حدیث ہے، کوئی اہل سنت والا ہے، کسی بھی مسلک کسی بھی تنظیم اور کسی بھی جماعت دے نال تعلق رکھن والا ہے، سانو سارے نو صبر کرنا چاہیے۔ مصیبت آ جائے، پریشانی آ جائے، اہل علم نے صبر دیاں 3 قسمہ بیان کیتیاں نے۔ صبر علی طاعت اللہ، صبر دا مطلب ہے روکنا، ٹھہرنا، ڈٹے رہنا، لغوی مطلب ہے صبر دا۔ اور کوئی پریشانی کوئی مصیبت آ جائے بندہ واہ ویلا نہ کرے، اس میں صبر کیا جاتا ہے۔ صبر علی طاعت اللہ یعنی اللہ دی فرما برداری کرنی ہے، اللہ پاک دی فرما برداری کرنی ہے، اپنے آپ نو ڈٹے رکھنا وے، اللہ پاک دے نال شرک نہیں کرنا، اپنی جڑی زندگی ہے نسب العین قرآن و حدیث دے مطابق گزارنی ہے، اللہ تے او دے رسول دی تابعداری کرنی ہے۔ صبر عن معصیت اللہ، گناہ کرن تو اپنے آپ کو روک کے رکھنا، گناہ کرن تو اپنے آپ کو تکبر نہیں کرنا، غرور نہیں کرنا، حسد نہیں کرنا، کسی کا حق نہیں کھانا۔ صبر عن معصیت اللہ، اللہ پاک دی نافرمانی کرن تو صبر کرنا۔ تیسری بات صبر علی امتحان اللہ،
کوئی اللہ پاک دی طرف آزمائش آ جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، واہ ویلا نہیں کرنا، اللہ دے گلے شکوے نہیں کرنے، مصیبت دے اندر بھی صبر کرنا میں۔ اس صبر دیاں 3 قسماں تاڑے سامنے بیان کیتیاں نے۔ گھر دے اندر مصیبت آئے، ہمیشہ کسی نے بھی اتنے بیٹھے نہیں جے رہے، اگر اسی صبر نہیں کریں گے اسی اللہ دا کی بگاڑنا، صبر اسی نہیں کرتے اس رب نو کی پرواہ ہے کسے دی، اسی او دا کچھ نہیں بگاڑ سکتے، صبر نہیں کریں گے، بے صبری کریں گے، او دا کچھ بگاڑ نہیں سکتے، لیکن یہ ضرور ہے اسی صبر کریں گے رب راضی ہو جائے گا، جے رب راضی ہو گیا دنیا بھی بہتر ہو جائے گی، آخرت بھی بہتر ہو جائے گی، قبر کے اندر بھی آسانی ہو جائے گی، حشر کے اندر بھی آسانی ہو جائے گی، پل صراطوں لنگنا بھی نصیب ہو جائے گا، نبی پاک دے نال جنت داخلہ بھی نصیب ہو جائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب